آ نمائشی۔ تینوں پتہ لگ جاسی، میری کیتی اے بدنامی وے۔ جیہڑے صراط المستقیم والی سڑک تے چل گئے، انہاں نال کر میں کریاں رونق، جیہڑا اج کل دا مارکا پھری گلاں کردے ہن۔ دوپہری عاشق بڑ بھاویں پیسے نہ ہون کول چوانی وے۔ یار کوار گال ودھیک ڈٹھی، ترٹ گئی تے چھ بیلی دے بوہے تے ویاں بھگتنیاں۔ دنیا تے وچ مانگ باڑا ڈٹھے کردے حساب دوانی وے۔ مال نی راز سوہنے دا لیکھے، یاراں دے نال کسانی وے۔ آکھے بچیا پھڑی چھیڑی، نی دوار کوڑا نہ کر کے آن کھلیا شام دی درمیانی وے۔ گل ویانی سن کے بچڑیاں اتھوں ڈاہن لگ پئیاں۔ سیر پکھی دے مال دے اتے چا دھریا۔ آکھے عاشق دردے سیر نذرانے تیوا ڈگری بکرے باندھے۔ اقبال قربانی دے۔ سال پیا چڑھ گیا۔ معلوم ہوندا گزر گئیاں صدیاں۔ پھڑی تھیندا تے ڈیرے سارے دیاں اگے لا لیندا گڈیاں۔ جتھوں ویندی پانی بھردی آئے، اس ڈھاب دیاں مالک کھاراں دا کدیاں۔ ہک دیہاڑے وٹی ٹھنگ اٹھا کے ویندی تے چناں نوں آؤندیاں وگیاں۔ بیٹھیاں ڈھاب کنارے بٹی رات گزارے۔ آکھے تیرے پچھے بھلا دین رسول دا، پکھیاں تیریاں دے وچوں باہر میں چن کے سٹیاں نانک آیاں دیاں ہڈیاں۔ روندا مائی تے باپ میرا، ور وی اپنیاں بادشاہیاں وسدیاں چھڈیاں۔ میرا عشق دے معشوق دا تاں ہوندا اے، جینوں وڈا چار کریے سر دے اتے چا لئیے کول جان دیاں بدیاں۔ سوہنے نوں واہ مائی یار دے ملن دا، روندا جی مکیوں حاجی بھائیاں دے منظور جاواں جانیاں، اگوں نالوں تانگاں لکھ لاڈے وطن دیاں لکھ لگیاں۔ مانگنیاں سواراں نرنگی پاک نوں، سوہنیاں نوں سال تریجا چڑھ گیا، چھیڑے کھوتے جوگیاں دے سینے جھل کے سال فراق نوں۔ آکھے جی او میرے پکھیاں آیا ماہیا، تیرے پچھے میتی اے کال گزرات نوں۔ بابل تیرے دیاں بیٹھاں مان کم تامان دے اتوں لاہ کے مائی تے باپ نوں۔ اشوک اللہ دی رات نوں لگا اس نوں رسول دا پہلے چال کیتا، جن بخشا کل مخلوقات نوں۔ آج اشوک دی پیری امام حسین ڈٹھی ہے، گل کے گیا پین وفات نوں۔ جے مرشد دے بولوں دا روت بلھے شاہ گھر کئی ویکھ لاندا کیوں بال سکھیا نچن نک جال چ نوں۔ او اٹھا یار منایا میں تلے رائی گت مجرے آئے کیوں جال کردا وکھنا چ نوں۔ زینی آکھیا نہ کوئی ساڈے گھر دا، مینوں معلوم ہوندا توں نہیں جاندا میرے باپ پریم نال نوں۔ سوہنے آکھیا، سن تیرے دیوانیاں کر چھڈیا وے، جے پتہ یار جاندا وے کہ بڑی دیوے دی کلاٹ نوں۔ مالک چکن تے نوکراں دے کیہڑے ہوندے ہن، بھاویں ٹردیاں اگلی وی لئی نہیں لا پوشاک نوں۔ جی او میرے آ پکھیاں آیا ماہیا، او یار پردیسیاں دے کیہڑے ہوندے ہن، جیہڑے باندے مال بیگانیاں نوں۔ بٹی چال دینی ٹوال کے وچھے پیار کرے گریڑ کی آس نوں۔ آ کے جانیاں دے آس نکالے میا جانے۔ رینی آ ریاں گلاں جا کے دسنیاں رات نوں۔ دل نوں دیاں ڈائیاں۔ آ کھیڈ والیاں اللہ دی گل تے ساڑ چھڑیاں نال پہ لکھی وکدے سی دا گل برات نوں۔ وان بھٹی سوہنے تے رہنی دا، میل کرا فقیرا بھر کے قلم دین دا۔ اگاں شاگ پلکدے نوں ہوئے 5 سالاں توں۔ یاری کورال دے وچ نیڑ پسارے۔ سوہنے نوں سال چوتھا چڑھ گیا، ہن مجوی کھوتے ہو گئیاں نے چار۔ اک دیہاڑے وٹی ٹھانا جو اٹھال کے رنی تے چنا نے لگیاں نی بیٹھیاں ڈھاب کنارے۔ گاگل لے کے گئی اے بائی جگیانی، بھٹی ہتھ بنھ کے رل گزارے۔ آکھے بی وے شک دا وچ ملدے بے کیتا، کداں بہہ کے گیا بلا بخارے۔ بی وے شک دا میں مجنوں کیتا، سک کے تختا ہویا تے جلے انتان کہاڑے۔ میری نماز عشاق دی پڑھی اے، اوٹے یا کسانی آلے۔ کول چندا جھڑک چیتی آکھے نی اک دیہاڑے شاہ دا لاتے بانا۔ وی تفصیل وانگارے۔ ترازو دے کیتے بدیرے دھر تلینے، اتھے کھریاں تے کھوٹیاں دے جانے او نتارے۔ چندا کھیڑے نی سکھی اساں جاندے، کراں جاندے اساں دکھیارے۔ ول دیا ذلیلی وکھلاویں، راتی وراندے تارے۔ پیارے پچھے چھڈیا دین رسول دا۔ اک دیہاڑے بدلے دے اساں وی اشارے آئے دیہاڑے۔ اک گلاں چندا کیتیاں کول دیہاڑے، زینک نال بھٹی منہ کوئی نہیں کڈھے غیر بلارے۔ پانی بھر کے پکھیاں نوں پئیاں ٹر جگیانیاں۔ رینی وشوال دتیاں نال وکھاریاں نوں نکلیا وائے مار بڑکارے۔ گاگل لال کے وانی چا سٹی اے، ودوں سال چندا لک مارے۔ آکھی اگلا نکڑیا رہیاں پکھیاں نوں، میں ایتھے جیودی اپنی دھر کے قدم قرارے۔ چندا گئی تے اگے وی نکل آندی وڈے دکھاں دے باڈ سکارے۔ چندا آکھیا نہیں اے تینوں کسے ظالم جھڑکیا اے، مینوں بے تندر سی چا سارے۔ رینی آکھیا کون مینوں جھڑکن والا اے؟ با میرا نمبردار دکھ جاگی پئے دردے سارے۔ رینی آکھیا چندا لال خان جیہڑا دیاں کالا چاڑھ کے لائے گیا اے۔ آج والا وی وسے اڈا مینوں سارے جنے نی کھول نتارے۔ چندا آکھے نی جان کوئی نی بنیا دور زمانے دا، بیائی کوئی جیڈے ہوندے سارے۔ رینی آکھے مینوں قسم سوہنے دے پاک رسول دی، ایہہ کل آلے نال اج آلا پانی میرا دبار کے چاڑھ گیا ہویا، مینوں بنو گئے ڈوک مسارے۔ رینی باہر پکھیاں توں نکل کے رال سوہنے دا ویہندی۔ آکھیا چاک جوگیاں دا آنو کرائی گیا وہ دے، کیڈی چار گتی اے دل پیارے۔ جیہڑا لیڑا جگیانی دے اتے بنیا اے، او گل سنا جمیلہ مندا، جیویں اڑیا باغ لکھیاں طوطے لال سدھانے، کول دمی خالی کردی رائے گئی دے نال۔ ٹھیک۔ اللہ نوں ماننیاں بے پرواہ کایا۔ سوہنا کھوتے لے کے پیا پرات نمائشی۔ رینی بھری مجلس دے وچ اٹھی اے، پڑھ کے بسم اللہ بھٹی دیاں قدماں تے جا کے سر جھکایا۔ آکھے لدی چھڑک صراط المستقیم والی صراط چا راہ وکھایا۔ ہوئے دور اندیشے سر کلمہ پاک محمد دا تاں پڑھایا۔ سوہنے آکھیا پچھاں ہٹ جائیں، تسی عقیدے دیاں پکیاں کوئی نہ ہوندیاں۔ اگے مائل اکھاں اک دیدار دی خاطر رائی اسے نوں قید کرایا۔ رینی آکھیا رائی اسے بندی خانہ کٹیا۔ آندے سر دے تے دادے ابراہیم آلا چا تاج پہنایا۔ سوہنے آکھیا، تسی عقیدے دیاں پکیاں کوئی نہ ہوندیاں۔ اگے راجے بھوئیں رنگیاں تے کیتی چڑھ سواری، تساں وچ میدان بھجایا۔ رینی آکھیا، باطن دے بھیت اللہ ظاہر نہیں کردا۔ بھٹیا، اوہنوں اللہ اک 14 طبقاں دا سیل کرایا۔ سوہنے آکھیا، تسی عقیدے دیاں پکیاں کوئی نہ ہوندیاں۔ میں تینوں شیخ سعدی وانگ سمجھایا۔ تیرے پچھے میں چھڈیاں چک عبداللہ دیاں لمبرداریاں۔ تساں مینوں کل تے کاما سمجھ کے جنگلاں وچ رلایا۔ رینی آکھیا، کھڑی ہو جا سینے بھٹیا، جے شہزادے اگرناز دے بوٹیاں والے اتے مینوں خراب اپڑایا۔ اندروں بجھ گئی اگ معشوق دی، جیسے عاشق قلم سیاہی نال نال سینے لکھلایا۔ عشق آکھیا، نہ کھولے بھیت محبوباں دے، انہاں نوں میں سولی دا سیل کرایا۔ عشق آکھیا، جیہڑے مرید میرے ہو گئے، انہاں دے سجے ہتھ پروانہ، اگاناں دے اتے وسیع رکھ تمبے دا سایہ۔ سوراں رب غفار نوں جوگی گلاب پور لگان کڈھ کے پال سفار نوں۔ رتھا وی جھنگ جوگیاں دا، رتھ بوٹی بچے دی آئی، سارے سپاں دے گئے چھڑ شکار نوں۔ ڈیرے دے وچ پئیاں لڑ جگیانیاں۔ ماں رینی میرے میریاں نہ آکھیں سال چھیاں چڑھ گئی۔ گوڈے کول بہا کے کھلینی دھی رینی دے یار نوں۔ ماں رینی لے کے اندر وڑ گئی، آکھے پردیسی نال محبتاں تیریاں، چاک دے نال گوڑھے گئیاں گت پیار نوں۔ رینی آکھیا، میں چھڈی تیری گنگا تے جمنا جنی لا کے سٹے۔ ملیا مکہ مدینہ گل گھتیا کلمے دے ہار نوں۔ نماشیں جوگی ہوئے اکٹھے، آکھیا کی ہویا ساڈے پنڈ دے لمبردار نوں؟ ماں رینی نال کال دے بولی، آکھے دیس دیس نکالے، گھروں کڈھ چھڈی کھوتیاں دے چرے دار نوں۔ رینی کوئی جوگی وٹا لا چھڈیا، نالے باپ پرے نال سردار نوں۔ جوگی آکھیا ٹر جا بھٹیا، کیوں جھلنا ساڈی جوگیاں دی مار نوں۔ سوہنے تھیڑی چھنڈ کے اتے موڈھے تے دھر لئی اے، ٹردے کوئی کیتا انکار نوں۔ بھٹی ٹردا ویکھ کے رینی اتھروں ڈھان لگ پئیاں۔ جیویں میل بدن چا کیتے ساون پوندی لائے پھوار نوں۔ رینی آکھیا چندا اے پاٹے پہاڑ کللے، اللہ توں باس تو برسی دا کون نگار نوں۔ آئے بجھ گیا شمعدان نورانی۔ آوے اکھاں بھٹی وگیا جاندا اے، دنیا دے اتے کر کے دھوڑ غبار نوں۔ چندا وگیا بھج وگیا، آکھے بھٹیا رینی سمرے راہ دے تینوں آن ملیساں۔ میری گل دے پکیا سماں اعتبار نوں۔ سوہنے آکھیا عائشہ سودا ساج خریدیا، او جھوٹ دے دیاں چھڈ بازار نوں۔ سمرا وی راہ دی کھواری رینی دی آ گئی۔ سر دے اتے بتا چا لیا، منہ چا دھریا جنگل بار نوں۔ سپاں دے جاندی اے، سر لتڑیاں دی، رول کے جاندی اے، ساتھ مریاں دی۔ او تھیپڑی آ، جتھے بھٹی مار کے بیٹھا اے پانی کھار نوں۔ آکھے یا کمینی اک دوئی غیر مذہب، سمجھ کے چھڈ نہ جا اک بھٹیا میرے کدیرے اتے پئے ڈلاندی اے بار نوں۔ سوہنے آکھیا لائیاں تے ہن تواڈی بساں کلمہ بار جگیانی اے۔ گزرا چھڈ نہ جانا، کھوہ والے کیتے قولاں قرار نوں۔